کڈا سونا لگدا جے نام علی دا اللہ اللہ ذرا گج کیا کو سبحان اللہ اور ذرا پیار نہ کو سبحان اللہ اور پچھلیوں تو انو کی بن گیا تو اڈی آواز چھتی ہوتے پہنچنی ذرا پچھلیوں گج کیا کو سبحان اللہ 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 توجہ کرنا ذرا گل مکن لگی گئے اللہ کو اکبر کڈا سونا لگدا او کڈا پیارا لگدا او کڈا میٹھا لگدا او کڈا سچا لگدا او کڈا سچا لگدا او کڈا اونچا لگدا او کڈا پیارا لگدا جناب علی دا کیوں بگیاں نو مننے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا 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 حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا دل دا کے چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جانے مقام علی دا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ آج تے ہو گئی